السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ میں امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں ہاں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ ویو ہوٹل توں 1 کلومیٹر دور حضرت سید بابا احمد شاہ صاحب سرکار۔ میں انہاں دے دربار تے جناب جا رہیا ہاں تے اس دے دربار دا وزٹ کرنا ہے تے تہانوں وی جناب اوہ نظارہ وکھانا ہے، کیونکہ دربار پاک حضرت بابا احمد شاہ صاحب سرکار، اوتھے میں پہنچ کے تے اوہ وزٹ سارا تہانوں وی کروانا ہے جناب۔ ضرور تسی میرے نال رہنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ویڈیو نوں وچوں چھڈنا نہیں، اگے پچھے نہیں کرنا۔ اگر تہانوں ویڈیو چنگی لگ جاوے تے جناب اوہ ٹلی نوں کھڑکا لینا۔ حضرت سید احمد شاہ صاحب سرکار دے میں روضہ پاک تے ہاں جناب۔ تہانوں روضہ پاک دا جیہڑا دیدار ہے، اوہ میں جناب کروا دینا۔ سامنے تہانوں نظر آ رہیا ہونا حضرت سید احمد شاہ صاحب سرکار، اور ایہہ ولی کامل نیں۔ ویو ہوٹل توں 1 کلومیٹر دور انہاں دا درگاہ ہے، تسی ویکھ رہے ہو جناب۔ سعادتاں حاصل کرو۔ جیہڑی اللہ دی رحمت ہے، ولی واسطے اصل طور تے چلدی ہوندی، تے ولی دے صدقہ جیہڑے دربار پاک تے ہوندے نیں، انہاں نوں وی لگدی ہے۔ تے جناب، اچھا جناب، ایہہ مینوں دس رہے نیں بھائی صاحب ہوری آ سامنے کھلوتے نیں، مینوں دس رہے نیں کہ سائیاں دا مزار آ اوہ ہے، کیونکہ میں نواں بندہ تے مینوں فیر اچھی طریقے نال پتہ وی نہیں لگا۔ میں تہانوں جناب دیدار کروا دینا دربار پاک دا۔ تے ولیاں ول جو رستے جاندے، اودھر نہیں بدبختے جاندے۔ او ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ پر اک گل دا خیال رکھیں کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں تے دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ ایہہ سید زادے نیں اور انہاں کولوں ایتھے جیہڑے لوک آندے نیں، اوہ سعادت حاصل کردے نیں۔ ایہہ جناب تسی ویکھ رہے ہو خوبصورت ایہہ نظارہ سید، میں اندر جا سکدا؟ سید بابا احمد شاہ صاحب سرکار، ایہہ حسنی وی نیں، حسینی وی نیں، اور جیہڑے انہاں دے دوسرے بھائی نیں، انہاں دا جیہڑا میں دروازہ کھولن دی کوشش کر رہیا تے اندر میں جناب تہانوں، ماشاءاللہ جی، السلام علیکم یا اہل القبور۔ ایہہ جی اندر دا نظارہ ہے۔ سید بابا احمد شاہ صاحب سرکار دے روضے پاک تے میں جناب ہاں۔ ایہہ تسی ویکھ رہے ہو، ایہہ انہاں دی ایہہ جی چلہ گاہ، جتھے بیٹھ کے سرکار چلہ فرمیندے ہوندے سی، اور ایہہ انہاں دا جی ہیگا جی دربار پاک۔ اور میں دربار پاک تے آ چکا، میں دعا وی منگنی ہے، لہٰذا مینوں ایہہ ویکھو جی، جتھے سرکار اپنی اللہ پاک دی عبادت فرمیندے ہوندے سن۔ اور سید دے دربار تے او دل کھول کے جناب تسی ایہدی زیارت وی کرو اور دعا کرو کہ اللہ کریم اس سادات دے صدقے جیہڑے ساڈے گناہ نیں صغیرہ و کبیرہ، اوہ اللہ کریم معاف فرماوے اور سانوں اس وبائی امراض، کرونا جیہے امراض توں جناب سانوں پناہ عطا فرماوے۔ میں دعا کر لواں اور تسی میرے نال رہنا ہے۔ اگر تہانوں ویڈیو اچھی لگ جاوے، تہانوں لگے کہ تہانوں سعادت حاصل ہوئی ہے۔ ایہہ جے سید بابا احمد شاہ صاحب گیلانی، حسنی حسینی سید نیں، اور اللہ کریم اس دربار دے صدقے ساڈے تے کروڑاں رحمتاں عطا فرمائے۔ جی دا دربار تہانوں، تسی ایہدا نظارہ لیا اور تسی سعادت حاصل کیتی۔ حضور بابا سید احمد شاہ صاحب سرکار نیں، انہاں دے روضہ پاک تے ہاں۔ اور تہانوں اگر ایہہ لگا ہے کہ تساں سعادت حاصل کیتی ہے، تے ضرور جناب اس ویڈیو نوں شیئر کر لینا، ویڈیو نوں شیئر وی کرنا، لائک کرنا، چینل نوں ضرور سبسکرائب وی کرنا۔ ایہہ ماشاءاللہ جیہڑے سادات نیں جناب، جنہاں دا ایہہ اللہ دے حکم توں علاوہ انہاں نے کدی وی زندگی وچ کسے قسم دا کوئی وی اللہ دے احکام توں ہٹ کے جیہڑے سید زادے نیں، اوہ کوئی وی اس طریقے دا عمل نہیں کردے۔ اور جس ولی کامل دے میں درگاہ تے ہاں، انہاں دا جیہڑا عرس پاک ہے جناب، میں تہانوں وکھائینا عرس پاک انہاں دا کدوں ہوندا ہے۔ اور جیہڑے لوگ انہاں دے وچ، ایہہ جناب میں تہانوں اوہ اشتہار والے پاسے لے جانا چاہ رہیا۔ سید احمد شاہ صاحب سرکار دا جیہڑا عرس پاک ہے جناب، اس تے ایتھے کافی دور دراز توں لوگ آندے نیں، کراچی توں، بیرون ممالک توں وی لوگ تشریف لے کے آ جاندے ہوندے نیں۔ اور ایہہ سید حسنی تے حسینی سید نیں۔ اللہ کریم اس سادات دے صدقے جیہڑی پوری دنیا دے اتے وبا پھیلی ہوئی ہے کرونا دی، یا مالکا پیارے حبیب پاک دا صدقہ اور سید سادات دے گھرانے دا صدقہ اس وبا نوں اپنی رحمت دے نال اس دنیا دے اتوں ہٹا لے۔ مالکا، بغیر تیری قدرت دے ایہہ جیہڑی وبا ہے، ایہہ ڈاکٹراں دے بالکل وس دا روگ نہیں، توں ہی ایہنوں ہٹا سکنا ہے تے انہاں سید دے صدقے ایہنوں ہٹا لے۔ انشاءاللہ تعالیٰ ایتھوں اگے میں جاواں گا، انہاں دے بھائی نیں، حضرت بابا یوسف شاہ صاحب سرکار۔ اوہ بالکل اسے لین وچ نیں، پرلی سائیڈ تے لین ہے۔ میں تہانوں اگر، اگے میں لین تے جا رہیا، تہانوں اگر لین وکھا سکیا تاں ضرور میں تہانوں اوہ وی وکھاواں گا۔ جناب، اوہ لین دے درمیان وچ ہی ایہہ تنے بھائی نیں، ست بھائی نیں میرا خیال ہے۔ جی، جی۔ اوتھے حضرت بابا بھورا شاہ سرکار۔ ہاں، حضرت بابا بھورے شاہ سرکار۔ ایہہ نال بابا شہنشاہ سرکار نیں، نال نال دے اتے۔ جی، ایہہ کتنے بھائی نیں جی؟ ایہہ ست بھائی نیں۔ ایہہ ست بھائی نیں، ماشاءاللہ۔ ایہہ جی مینوں ملنگ دے زبانی پتہ لگ رہیا، کیونکہ مینوں فیر نواں بندہ، مینوں نہیں پتہ۔ ملنگ فرمیندے پئے نیں کہ ست بھائی نیں، حضرت بابا احمد شاہ صاحب سرکار اور اگے حضرت بابا بھورے شاہ سرکار۔ شہنشاہ سرکار۔ شہنشاہ سرکار۔ تے اس توں اگے قادر آباد بابا بھورا شاہ سرکار۔ جی، ماشاءاللہ۔ یوسف والے بابا یوسف۔ بابا یوسف شاہ صاحب سرکار۔ ایہہ جی ست بھائی نیں اور ایہہ سعادت حاصل ہے کہ اکے لین وچ جناب انہاں بزرگاں نے اپنے ڈیرے جمائے ہوئے نیں۔ عرض کر رہیا ساں کہ حضرت یوسف شاہ صاحب سرکار دے نزدیک جیہڑا کہ نواز شریف نے اوہ بجلی والا پلانٹ لوایا، اوہدی وجہ توں کچھ لیناں دا گزر ہو رہیا تے جیہدی وجہ توں دربار نوں منتقل کرنا پیا۔ ضرور جناب، میں تہانوں ایہہ جیہڑے سید بابا احمد شاہ صاحب سرکار دے باقی جیہڑے بھائی نیں اور جس طریقے لین چ بیٹھے نیں، تسی جناب ضرور سعادت حاصل کر سکو گے۔ اگر تہانوں ویڈیو چنگی لگ جاوے تے جناب چینل نوں سبسکرائب کر لینا، بیل آئیکن پریس کر لینا اور دوسرے لوکاں تک شیئر کرنا تاکہ زیادہ توں زیادہ لوک ویکھن اور سعادت حاصل کر سکن۔ اجازت دیو، تہاڈا تے میرا اللہ۔